درود بر درود بر درود بر صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ حضور
لج پال جاب دپن دے خر کوئی پن دے ہتھ وچ کاس چا کوئی چھونیا جاب دپن دے خر کوئی شوقت کیا پوچھ ہن وقت شاد پن جاگتا شوقت کیا پوچھ ہن وقت دشا سونے اکھ سونے دی سونے اکھ سونے دی وکھ نبیاں چوں تک سونے